سبحان اللہ اگر موجود ہو وہاں علی کے شہزادوں کا ذکر بنتا ہے تاکہ اچھی سبحان اللہ کے علی دے شہزادے نے مختصر تینوں ایک جملہ دیواں ایک نکی جی گل دیواں کہ پتہ لگے کہ علی والے بھی سچے نے تے علی دے شہزادے والے بھی سچے نے سبحان اللہ سبحان اللہ سواری بھی محمد والی بڑی سونی نظر آ رہی ہے نظر آ رہی ہے آجا سو حسین منن والے آجا کربلا دے میدان دے اندر نظارہ کراوا علی اکبر شہید ہوئے ختم نبوت واسطے اصغر شہید ہوئے ختم نبوت واسطے حضرت محمد شہید ہوئے ختم نبوت واسطے قاسم شہید ہوئے ختم نبوت واسطے ابو بکر بن علی شہید ہوئے ختم نبوت واسطے عمر بن علی شہید ہوئے ختم نبوت واسطے عثمان بن علی شہید ہوئے ختم نبوت واسطے محمد بن علی شہید ہوئے ختم نبوت واسطے میں کیا بچے تے بوڑھے یتیم ہوئے ختم نبوت واسطے اپنے تے بیگانے شہید ہوئے ختم نبوت واسطے میں کیا میری آخری گل ہوئے تیرے زبان تے سبحان اللہ دی صدا ہوئے میں کیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہیں کربلا دے میدان دے اندر کلے کھڑے نے سارے طرف سارے شہید نظر آ رہے نے بچے تے بوڑھے شہید نظر آ رہے نے اپنے تے بیگانے شہید نظر آ رہے نے حتیٰ کہ صحابہ شہید نظر آ رہے نے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے ایک جملہ آکھیا کیا کیا کربلا والے یاد رکھو یاد رکھو قربان کر دے اتنا خرچہ کرن دی لوڑ تے کوئی نہ دمے گال نہیں اللہ دو روز ہے دو روز میں پھیلے ختم نبوت دے معاملے دے اندر کوئی دنیاواں دیواں گا میں کیا کتنا عجیب و غریب منظر ہوئے گا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے سب کچھ شہید کروا دیتا اپنے آپ
نو شہید کروا دیتا لیکن نامے دی ختم نبوت دا پیرا دیتا کس انداز نال دیتا ہن زمانہ کیویں آکھے تیری مرضی اے میں آکھا میرا حسین ہوئے تیرا حسین ہوئے میں آکھا حسین ہوئے جڑا جنتی نوجواناں دا سردار اے حسین ہوئے جڑا بابا علی اے حسین ہوئے جڑی ماں فاطمہ اے حسین ہوئے جڑا کربلا دے اندر سب کچھ لٹوا کے دین بچاون والا اے میں آکھا کیڑا حسین اے رسول دا بابا علی اے اجے وی پوچھدا حسین کی رسول بابا علی اجے وی پوچھدا حسین کی ماں حسین دی ماں حسین دی نبی دی دی ہے اجے وی پوچھدا حسین کی ماں حسین دی حسین کی ہے حسین بھائی حسن دا پیارا اے ماں جس دی فتول زہرا فتول زہرا اے بابا جیندا اے بابا جیندا او پیر علی ہے اجے بھی پوچھدا حسین کی ہے بابا جیندا او پیر علی ہے اجے وی پوچھدا حسین کی ہے کہ گھٹنے دے رخ زمین وچوں کوئی اگ ہوندا کوئی ہن چاول کھانے نے پٹرول دے پیسے لے لے زمانے لئی آرو ہوندا کوئی زندگی دا نصب العین ہوندا تے کوئی دکھ ہوندا سر تو لے کے پیرا تک کوئی سر تو لے کے پیرا خدا سکون رگ رات چین کے نظر تیری ٹھیک ہو قبول کر لے ایمان دادا کر نانے دا دین بچاون لئی تے کیتا سر قربان حسین ہویا پورا کر حق تے باطل دا کیا جت میدان حسین دنیا میرے نبی
سبحان الله